ٹر گئے یار محبتاں والے۔ واہ، کیا بات ہے۔ تے کھوہ کے لے گئے ہاسے۔ دل نہیں لگدا یار محمد۔ واہ۔ تے جائیے کیہڑے پاسے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ سب دا سجن، سب دا بیلی، میں تہاڈا بھرا چوہدری اختر اسماعیل رجوکا۔ ایہہ ہک ہے چوہدری بشیر احمد المعروف بشیری باوا۔ تے آہ جیہڑا دوآ بھرا ہے، ایہہ چوہدری ضیاء الحق المعروف سچی سرکار ہے۔ اسی بھراوو موجود آں بھوانہ پینسرہ روڈ تے۔ اچھا ضیاء، گل انج ہے بھئی، توں ایہہ دس، آہ جیہڑے رکھ ہن اوہ لگے ہوئے بنیاں تے، وٹاں تے، آہ بھوانہ پینسرہ روڈ تے، ٹھیک ہے، رکھ آہندے ہن بھائی سانوں ساہ، مطلب جیویں جیہڑا اسی ساہ لیندے پئے آں نا آکسیجن، ایہہ سانوں درخت دیندے۔ ٹھیک ہے۔ تسی ہسپتالاں جاندے ہو، کوئی مریض ہوندا ہے، سب توں اوہ پہلے کی کردے ہن بھئی آکسیجن لاؤ، بھئی سانوں اس مریض نوں ساہ صحیح آوے۔ ایویں جیہڑے رکھ ہن نا، ایہہ سانوں ساہ دیندے نیں۔ بالکل۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ ایہہ سنیا ہے بھئی ہک تاں جیہڑے آہ رکھ ہن، ہولی ہولی گھٹدے پئے نیں۔ بالکل۔ ایویں گل ہے نا؟ ایویں گل ہے۔ سک گئے رکھ۔ کجھ سک گئے تے کجھ جیہڑے پڑھے لکھے تے ان پڑھ چور آن نا، اوہناں چوری کر لئے۔ چوری کر لئے۔ پتہ نہیں جیہڑے محکمے والے آئے نیں، اوہناں ایہدی رکھوالی کرنی آ بھئی جیہڑے درخت نیں اوہ چوری نہ ہوون۔ توں کی آکھسیں بھلا؟ ایہہ بھائی جان گل ہے، سب توں پہلے تاں جیہڑے ایہہ رکھ سک گئے نیں۔ جی ہاں۔ ایہناں نوں چاہیدا کہ ایہناں نوں پٹ کے ایہہ سیل کر کے تے ایہناں دی جگہ تے نویں درخت جیہڑے نیں اوہ لائے جاون۔ بالکل ٹھیک ہے۔ جیہڑے محکمہ والے اس گل دی جناب بالکل پابند نیں، اسے گل دی تنخواہ لیندے پئے نیں کہ جے روڈ دے نال رکھ لانے، نہراں دے نال لانے۔ جی ہاں۔ ایہہ سانوں جناب عالی صحت واسطے بڑے ڈھیر ضروری نیں۔ ہاں جی۔ جے رکھ ہوسن تے ساڈی زندگی ویکھو، ساڈے ملازم بھرا تنخواہ ہی لے لین تے ککھ وی آنے دا کم نہیں کر رہے۔ کی آکھسیں بشیرو، ایہہ چھڑیاں تنخواہاں لیندے پئے محکمے والے؟ بالکل تنخواہاں لیندے پئے، کم تہاڈے سامنے بندے سارے ویہندے پئے، اس کو کوڑ تاں ہے کوئی نہ۔ ہاں جی، ہاں۔ آہ سکے کھلوتے رکھ۔ ہاں جی۔ جے کیہڑا کوئی وڈھیندا ہے، اوہ ایہناں نوں پتہ لگ جاوے تے جان چپ کر جاندے۔ جی ہاں۔ بالکل۔ تے انج ہے بھئی ہن تسی میرا اگر کیمرہ مین وکھیندا ہے نا، جی ہاں۔ روڈ تے جیہڑے درخت ہن، اوہ کئی سک گئے نیں، سکن دی وجہ انج ہے، میں تہانوں دسدا۔ جی ہاں۔ اسی ویہندے آں بھئی جیہڑے رکھ ہن، کئیاں کہاڑیاں لے کے، کہیاں لے کے تے جڑے ہوندے نیں، اوتھوں اوہ چھوڈے جے لیندے نیں۔ ٹھیک ہے۔ جی ہاں۔ اوہناں چھوڈیاں دے لاہن دی وجہ توں وی ایہہ رکھ سک جاندے نیں۔ ایویں نہیں گل؟ بالکل سکدے نیں جی۔ ایہہ میں کوڑ ماردا پیا؟ کوئی نہیں، سچ ہے۔ ہاں جی۔ ایہہ بالکل حقیقت گل ہے جناب، ایہہ لنگھدے ٹپدے نال جے بچے ودے ہوندے نیں، ایہہ جناب جو ڈانگے نال بھن لیندے نیں۔ جی ہاں۔ کہ جناب ایہہ ساڈے جٹ بھرا حقے والے۔ ہاں جی۔ ایہہ وی نال نال ایہناں بنائے ہوئے اوزار، ایہہ جو اس نال اتنی چھلناں بنا کے تے حقہ بکھائیندے نیں۔ اوہ حقہ ہے۔ ہاں، حقہ چھکدے نیں۔ جاندا نے۔ ایہہ حقہ بالکل ہک تے ساڈا نقصان، رکھاں دا نقصان ہے۔ رکھاں دا نقصان ہے۔ صحت دا نقصان۔ ایہہ حقے بیلی کھلو رہو۔ جی ہاں۔ تے جیہڑے آہ ساڈے بھرا ہن غریب غربا، اسی وی غریب ہاں۔ جی ہاں۔ اوہ ایہناں بچیاں جے گھلدے نیں، سارے دے میچ کھیڈدے۔ ہاں۔ جاؤ تسی جناب لکڑی بنا لو، اتھوں جناب رکھ بھنیا تے لے کے گھر وگ۔ بالکل۔ آہ جناب گل نہیں تے بات نہیں۔ باقی انج میں آکھساں بھئی، ایہہ ضیاء تے چوہدری بشیر توں وی پچھدے آں، ایہہ وی بڑا ایکسپرٹ ہے اس بارے۔ ایہدی کی رائے ہے؟ توں کی آکھسیں چوہدری بشیر؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں تاں آکھساں بھائی جان، جیہڑے ایہناں محکمہ والے، اوہناں جیہڑے درخت جیہڑے نیں سارے سکے کھلوتے نیں، خراب ہو جانے نیں، وگڑ جانے نیں۔ ایہہ حکومت نوں چاہیدا ایہناں نوں سیل چا کرن تے اوہناں ہی پیسیاں دے نویں درخت لے کے تے اوہ لاون روڈاں تے، روڈ دے نال لاون، نہراں دے نال لاون۔ ایہہ جیہڑا نا سرکاری ایہہ پیسہ ہے، ایہہ تھوڑا محفوظ ہو جاسی ہے، ضائع نہ ہوسی، جس طرح درخت ہوئے کھلوتے نیں۔ جیہڑا نالے تنخواہاں لے رہے نیں بھائی جان، مفت دے لے رہے نیں، اوہ وی کوئی اپنا نا دھیانے لگ پوسن تاں تنخواہ حلال دی کر کے لیسن۔ اس نال تے اسی آہندے آں، پرزور اپیل نال آہندے آں بھئی اگلے درخت ویچ کے ایہناں دی جگہ تے نویں درخت لائے جاون، ایہہ ضائع ہو رہا ہے۔ باقی انج ہے نا بھئی، ایہہ جیہڑے رکھ ہن نا، ایہہ آہندے پئے نیں پرانے جیہڑے میرے نال کھلوتے نیں، ایہہ آہندے نیں بھئی ساڈا ایہہ مشورہ ہے بھئی جیہڑے آہ سکے ہوئے رکھ ہن، ایہہ لاہ نیں، آہ سکے ہوئے رکھ ہن، ایہہ پٹاؤ، اس دی جگہ تے نویں لاؤ تے ساڈا ساہ کھلا کراؤ، کیونکہ رکھ ہوئے نا تے ساہ وی کھلا ہوسی۔ تے ساڈے نال آ جیہڑی اہم شخصیت ہے، موٹر سائیکل تے مڑ میں لگ لیا ہے، اے ہے چوہدری محمد رفیع المعروف کٹیاں تے وچھیاں والی سرکار ہو۔ اے جناب، اے وپاری وی ہے، وپار وی کردا ہے۔ اس توں پچھدے آں بھئی جیہڑے اے رکھ ہن نا بھوانے پیسرے تے لگے ہوئے یا بنیاں تے، اے رکھ ہن تسی ویکھ لو بھئی سارے رکھ پٹی کے کوئی چوری کر گئے نیں، ایہدے بارے توں کی رائے دیسیں؟ بھائی جان، زیادتی، حکومت نال زیادتی ہے، موسم نال زیادتی ہے۔ جی ہاں۔ کیوں اے درخت ہوون، بارشاں ہوندیاں ہن، جی ہاں۔ جنہاں دا سانوں فائدہ ہے۔ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ تے ساڈے روڈ تے خیر ہووے، چوری توں علاوہ ہور کوئی کم نہیں چوہدری صاحب۔ نہیں، باقی توں اے وی دسو بھئی جیہڑے ڈھور ڈنگر ہن، انہاں نوں اگر اسی چھاں تے بنھیے تاں او دعا ہی سانوں دیسن۔ نہیں، درختاں دا فائدہ ہی ہے نا جی۔ جی ہاں۔ درختاں دا فائدہ ہے، انہاں دا کیہڑا نقصان ہے؟ ہاں جی۔ درخت لگانے چاہیدے نیں، نقصان نہیں کرنا چاہیدا۔ جی ہاں۔ بھراواں دی اس بارے کی رائے ہے؟ کمنٹ کر کے تساں لازمی دسنا۔ جے میرے چینل نوں سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو تاکہ ہر نویں آون والی ویڈیو تسی بآسانی ویکھ سکو۔ اے ضیاء المعروف سچی سرکار، اے چوہدری بشیر عرف باوا، تے میں تہاڈا بھرا، سب دا سجن، سب دا بیلی، چوہدری اختر سبیل جوکا۔ اساں ساریاں نوں دیو اجازت، جے زندگی دتی مہلت، جے زندگی دتی اجازت، نویاں گلاں دے نال تہاڈی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ اللہ بیلی، پاکستان زندہ باد۔ اللہ۔